کوئی دن گزرن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم انہاں وچوں ایک بچہ ٹردیاں ٹردیاں مسجد وچ آیا تے حضور نے ویکھیا اس بچے دا نام ہے حضرت امام حسین رضی اللہ کی نام ہے بولو امام حسین ایک بچے دا نام ہے امام برحق امام حسین رضی اللہ عنہ آپ نو رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ میرا حسین مسجد وچ آیا ہے نمی نمی بارش لگی تھوڑی تھوڑی بارش لگی ذرا اندر دیا کناں نال گل سن لی حدیث پاک بارش لگی ہوئی ہے اس بچے نے عرض کی تھی نانا جان میں اماں کول جانا ہے میں کدھے جانا ہے میں اماں کول جانا ہے اہل فکر واسطے اہل درد واسطے جملے نے میں اماں کول جانا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا چلا جا رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک کندھے تو اتاری ہے آپ نے فرمایا بارش لگی ہوئی ہے حضور علیہ السلام نے حالانکہ سفر تھوڑا جہا ہے پھر بھی دے باوجود سرکار نے حضرت امام حسین رضی اللہ عنہ دے سر مبارک دے اتے چادر دا سایہ کیتا فرمایا ہن گھر چلا جا میں نال نال جانا یا رحمت للعالمین چادر کیوں کیتی ہے فرمایا ہے حسین تیرے سر تے کڑی نہ لگے جسم دے اس کے بارش دے قطرے نہ لگن جی جسم تے بارش تے قطرے نہ لگن اس جگہ دے اس ایک سوال میں کرنا کملی والے کریم اکھنا بارش سے قطرے امام حسین دے جسم تے برداشت نہیں کیتے نہیں فرمائے رحمت للعالمین کملی والے کریم جس جسم سے بارش دے قطرے ڈگنے برداشت نہیں کردے اس جسم دے ہوتے تیراں دیاں بارشاں ہونیاں اس آسمان نے ویکھیاں زمین نے ویکھیاں لوکاں نے اس جسم دے ہوتے تیر مارن جس جسم دے ہوتے بارش دے قطرے لگنے کملی والے محمد نو گوارا نہیں صلی اللہ علیہ وسلم اوئی بچہ دروازے تو جدو اندر کیتا رات گزری ہر حدیث دا ایک ایک حصہ بیان پہ کرنا چھوٹے چھوٹے انداز میں جیڑا حصہ کسی کو پہنچ گیا وہ تو یہ سبق لے لے سر میں جسم دا کتنا قدر حضور علیہ السلام دے نظران رحمت عالم نے کمرے دے دروازے داخل فرمایا بیٹا حسین خیال کی چکر تیرے جسم دے اتے میں محمد نو کوئی شے لگ دی برداشت نہیں ہوندی کچھ دل گزرل
رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم کملی والے کریم دی بیٹی دے گھر وچوں بچے دے رون دی آواز آئی ہے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دروازہ فاطمہ تے کھڑو گئے، کھڑو کے آواز دیتی، اے محمد مصطفیٰ دی بیٹی، اس بچے رون نہ دے بیا کر، اس بچے چپ کرائی رکھیا کر، اس واسطے کہ ادھا رونا میں محمد کولو برداشت نہیں ہوندا۔